اپنے اللہ نو یاد کیتا ہے حالے تیری توحید بچے میری بہناں دی نبھ ویسی تھوڑی جی کو وچ نہیں جمے سن آواز ہے کوشش کریں بھائی بسم اللہ بسم اللہ دوسری طرف چلی ہے نانا محمد کو یاد کیتا ہے اد نانا اج تو بعد تیری عمدہ چھٹیاں میری بھیڑی اجڑ گئی کوشش کریں بھائی تریجی طرف چلی ہے بسم اللہ پھر میں بخشا ہوئے تریجی طرف چلی ہے بھرا حسن یاد کیتا ہے بسم اللہ گرا دگالا ہے بشریت ہے جلال پورا لیا وڈا ڈوکھا ہوئے رشتے بھولو بار بار آخ رہا ضربہ چل دیا چل دیا تو سمن روکا نہیں بولو ضرب چلائی میں دیئے یا ماری میں دیئے ضرب ہمیشہ بیٹا مزور نال ماری ضربہ چل دیا ان حسین سجن سب لے دائے اللہ دارا آخری بندے تک ہائے ضرور کرائے کتنا پردہ پاوا یار اندر بند باد قاتل تھک پہ وہ تھک پہ جگو بیڑی در بلو جڑ در اندر وہ کیا بات ہے میں تو پوری کوشش کی تھی چلو بھائی ہر اس بندے واسطے لفظ امانت ہے جن دے گھر دے اوتے عباس دالا میں آخری بندے کھڑے بیٹھے اگر وہ بندہ جڑا نہ بولا اس میرا نہیں علم والے دا حق رکھسی جڑے گھر دے اوتے عالم میں شمرا دے میں سائی کھڑا کردا ہوں میں ڈٹھے حسین دل میں جمشے ہونٹ پہ ہل دین اد میں سوچے مرے دا پیاں بد دعا پیا کریں دو سی اد میں غریب دے منہ دے نال کنوئی لین خلافت کو ترے وری حقل مار کا دے ابا شان بھائی ہن مجلے سارے رو پہلے پوری ہو گئے ادب بڑی جی بسم اللہ ادا رکا رکا بڑی اوکھی مجلے سائی سائی دے دے بیٹھے ماں آہستہ آہستہ تو سائی اتنا رو پایو محمد دی دھی تھا کو کس دا محتاج نہ کرے غریباں دے دکھن تے شریف سن کے رو پانے بسم اللہ ادا سائی کڈھی نکا بیٹا ادا میں سائی کڈھی کسی سے ڈر تو کوئی نہ سائی کٹھی سائی تو بعد اد میں تیرویں ضرب نہ پہلے اس تو بعد ماریاں بارویں گیارہویں دسویں پھر میں ویکھیا جی سر باقی ہے یہ لفظ اوکھا ہے ایک قدمہ دیا تے شاہ جی معاف اد میں کھبی گوڈی ان زمین تے ٹیکی ایڈے زور دے نال ضرب ماری حسین بڑی بے ادبی نال ایک بند پڑھ دیا نکا بیٹا ماوے ساڈے نے پڑھ دیو نے ساڈے کچھی دے شہر دا لکھو بند وقت تے پورے پاکستان وچ ہر ذاکر پڑھے کوشش ذاکرین دا حق بند ہے جے دا کوئی بند پڑھے جملہ پڑھے او دے واسطے دعا کرا بندے اگر دعا نہیں کرے شاہ جی اس بندے دا حق غصب کرے بڑی بے ادبی نال سعودیاں نال پڑھا بالکل ٹھیک ہے تھلے نہ کر بڑی بے ادبی نال نکا بیٹا امام حسین نو چاہیے آندے مولا دے سر نو میں کتنا پردہ پاواں
حسین دا سارے کن انج ہانا لیس بول تا کوئی امام دا واسطے بول سر تے رکھے اس کن کانٹ تے چاہ کانٹ تے بول جا جا کا نہیں نہیں درجات بلندن میرے باب اڑ دے او پڑھ دے نے نو تو پکڑی اندا ہے جتھے ماں ککیا ہولے نے دی کیا بات ہے بھائی انشاءاللہ تانے بچڑ دی رونا کر رونا کر غریب دے بسم اللہ علی بسم اللہ آدم بسم اللہ اوتھو گزرے ہاں جتھے بہن ابو تے آئیاں کھڑیاں ہیں علی حسین علی حسین بی بی حسین حسین دی ادی بھائی واس حیران ان چویا ویکھے قاتل چیا میں ایتھوں پکڑ کے چاچا ہے کر چھوڑ ایتھوں پکڑ کے شاہ جی چیا میں علی حسین ویکھے ادی اما اما میں دے نال گل کراں میرا آکھ دی کدا ہو سکدا ہے بہنی بھراواں دے قاتل نال بول دی ہے ادی نہیں نہیں گل کرنی ہے میرا او دے قاتل لٹھے رونی ہے رو کے دیے